بہت سارے حضرات مل کے بلند آواز نال پڑھو، اللہ دی وسیع تر کائنات دے وچ پہلا اور آخری ذکر ہے جڑا مجمع دا محتاج نہیں بلکہ مجمع محتاج اس ذکر دا۔ میرا عقیدہ ایمان ہے امام بارگاہ دی جتنی جگہ خالی پئی ہے خالی نہیں، اتھے اللہ دے ملائک بیٹھے، آدم نبی تو گھن کے آخری نبی تک سارے انبیاء اس مجلس پاک اچ موجود ہیں، اللہ بھی اس مجلس اچ موجود ہے۔ صلوات ایڈی چی پڑھو پتہ چل جائے کہ شبیر بادشاہ دی مجلس شروع ہو گئی ہے، بلند آواز نال صلوات پڑھو۔ اجازت ہے میں نوکری پاک شروع کرن۔ ممنون جڈاں وچ مجلس دے آویندن پردہ دارے، میں بسم اللہ کرام۔ خادم حسین ساڈے پنڈی بھٹیاں دے ایک شہر او گزرے احسان ممنون، انہاں ملنگ جی مجلس دا ابتدائی وین لکھیا ہے، میرا دل ہے جو اس سے وین تو مجلس پاک دا آغاز چا کراں۔ وہ لکھ دین ممنون جداں وچ مجلس دے آویں دن پردہ دارے، آ پرسا جلدی اے پتراں دا جیندی شام تو باہر مزارے۔ میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں۔ ممنون جداں وچ مجلس دے آویں دن پردہ دارے، آ فرسا جلدی پتراں دا جیندی شام تو باہر مزارے۔ بی بی آدی میرے ویر کو لاندا دیکھو ہا، انج نہیں لاندے اسوارے جے لاندی جاتے کئی واری عباس کو بہوں سڈ مارے۔ میں بسم اللہ کرم، میں بسم اللہ کرم۔ بی بی آدی میرے ویر کو لاندا دیکھو ہا، انج نہیں لاندے اسوارے جائیں لاندی جاتے کئی واری عباس کو بہوں سڈ مارے۔ بڑے وڈے مان ہن علی دیاں دھیاں جناب عباس تے، ہر مدا خان تو سن دے راندے ہو جو عباس مولا علی دیاں دھیاں دا مان ہائی، ممبر دی قسم اے صرف علی دیاں دھیاں دا مان نائی علی دے پتراں دا وی مان ہائی۔ آباد، میں بسم اللہ کراں۔ میری دلی دعائے مولا کائنات دوہن سوائے غم شبیر دے دنیا دے تمام دکھاں تکلیفاں تو محفوظ رکھے۔ میرے بھائیں دی صفے ماتم بچھائی سائیں اپنی بارگاہ چ عبادت شمار فرماوے۔ تساں جتنے مومن ماتمی عزادار اس پاک شبیر دے پاک ذکر تشریف فرماؤ، دوہڈا ٹرایا علی اکبر دا لاجپال بابا اپنی بارگاہ چ عبادت شمار فرماوے۔ ذاکری نظام علماء کرام دی پڑھائی تے میں حقیر دی نوکری او شائن اپنی بارگاہ چ منظور فرماوے، جڑی بی بی شام دے زندہ نے چٹاں دا سرانہ بنا کے سمندی آئی تے مرد ویلے آدی آئی ویر سجاد میں کچھ ہکی جات دفن کرے من شام دی گرمی کھا گئی ہے۔ میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں۔ میری پاک سائن اپنی بارگاہ چ عبادت شمار فرماوے۔ آمین سارے آکھیا کرو۔ تیرے جوان جوانی امانن اون جوان دی جوانی دا صدقہ جین دی بھین بھیرا دے پیراں تے منہ رکھ کے رو رو کے آدیا اکبر ویر سال دیاں رتی ولیاں پنچھیاں وطن سنبھالے، ہر بھین بھرا کو ملی تو نولے ہوں میرے نانے دی شکل آلا ویر۔ اون جوان دی جوانی دا صدقہ تیرے جوان جوانیاں مانن۔ دعا ہے جتنے مومن ماتمی عزادار بیمار ہیں کریم اللہ اس بیمار دی بیماری دا واسطہ آئی، جین دی بیماری دا نام غیرت آئی، جیڑا ایک دو سال نہیں پورے 40 سال پھوپیاں تے ماواں دے پردیاں نوں پانی نہیں رات روندا رہیا۔ جتنے ماتمی عزادار بیمار ہیں میرے مالک انہاں نوں شفائے کلی عطا فرماؤ۔ جتنے بے اولاد ہیں کریم اللہ اس بی بی دی اجڑی جھولی دا صدقہ جہن دی ساری زندگی دھوپ تے گزری ہے، جہن دا پتر کربلا دی زینت ہا تے دھی شام دی زینت ہائی،
اس بی بی دی اجڑی جھولی دا صدقہ جتنے ماتمی عزادار بے اولادن انہنو حیاتیاں لے بیٹے عطا فرماؤ. بانیان مجالس دے جتنے مرحومین جہان فانی تو چلے گئے ہیں میرے مالک انہ دے درجات بلند فرماؤ اور انہنو شہزادہ علی اکبر دے ماتمی شمار فرماؤ. کریم اللہ ای نازک دور وچ ہر صاحب عزت دی عزت محفوظ فرماؤ. میرے مالک اساں شیعہ نے حیدر قرار دا زندگی دا ہر سا ذکر شبیر اچ گزرے. کریم اللہ ساڈے بار میں ہادی دا جلد جلد ظہور فرماؤ. مریے حسین حسین کریں دے اٹھی ویے علی علی کریں دے. سلوات شہزاد علی اصغر دی فوج تو لے کے علی اکبر دے ماتمی تک بلند آواز نال پڑھو. اپنے آپ نو تھوڑا محسوس نہیں کرنا. میں پہلے دسیا ہے جو کم ہومن کم ظرف نہ ہومن. تسی سارے عزادار تشریف فرماؤ. سلوات ایڈی چی پڑھو جو بار پتہ چلے جو مجلس امام حسین علیہ السلام شروع ہو گئی ہے. بلند آواز نال سلوات پڑھو. اس بادشاہ دی مجلس سے حسین شاہ دا ذکر ہے جیڑا اپنے کردار دا پروردگار ہے. جائیں پرچم اسلام بلند کر کے یزیدیت دی گردن تے لت رکھ کے منوایا ہے کہ میں حسین ہوں. بہت مہربان جی. بسم اللہ کرم. کون حسین؟ پیمانہ تقدیر امیر ابن امیر پاک حسن دویر. بلکہ میں انج کیوں نہ آکھاں دوواں جہاناں دی تقدیر جیندا ناں ہے شبیر. آبا بہت مہربان. نہیں جی نہیں نعرہ سیٹنگ نال سناو. یا بہت مہربانی. پیمانہ تقدیر امیر ابن امیر پاک حسن دویر. بلکہ میں کیوں نہ کھان دوواں جہاناں دی تقدیر جیندا ناں ہے شبیر. اللہ دی پوری کائنات دے وچ منبر دی قسم ہے کسے بادشاہ دے اتنے گھر نہیں جتنے حسین بادشاہ دے گھر ہیں. کسے بادشاہ دے اتنے نوکر نہیں جتنے حسین بادشاہ دے نوکر ہیں. کسے بادشاہ دا اتنا رقبہ نہیں جتنا حسین بادشاہ دا رقبہ ہے. تھوڑا جا تعارف جناب نو ہور سناونا چاہنا جو میرے بادشاہ کتنی عزت و عظمت دے مالک نے. محمد دی جان ہے علی علیہ السلام دی شان ہے اندے دادے دا نام حضرت عمران ہے. آبا بہت مہربان جی. بسم اللہ کر. حضرت عمران مقام سدرہ دی شاعر منگداں. مقام سدرہ دی سیر منگدا میں تما لالچ بغیر منگدا. میں روز لنگر علی دا کھا کے علی دے پتراں دی خیر منگدا. یا علی علیہ السلام بہت مہربانی. سلوات میرے بادشاہ دی عزت و عظمت تے بلند آواز نال پڑھو. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. بلند صلوات الحمدللہ رب العالمین صلاۃ و سلام علی اشرف الانبیاء والمرسلین صلوات بی بی آدی جے آ گئے بسم اللہ اے جنت دے رضوان. آبا بہت مہربان جی. بسم اللہ کرو. ذرا دیر کرو رک بیرو
میں بسم اللہ کراں. میں پہلے ابتدائی ایک وین پڑھے آئی. اچھا میں بسم اللہ کراں. میں ویکھ رہا جو ہر عزادار دی حسرت ہے جو ذاکر فضائے مسائب پڑھے تے اسی رو بھی گئے, بلکہ او کو رویے جن دی لاش تے سکیاں بھیڑی نہیں رو سکیاں. میں بسم اللہ کراں. مسدس دی شکل اچ دو وین سنا ہونا چاہنا. ذرا دیر کرو رک بیر ونجو میرے آئے بیٹھ مہمان بی بی آدھی اگے تھاک پیا شام دیا گلیا ویچ کیتا انہیں آکے آرام بی بی آدھی میرے لٹے ہوئے سنگ دی آئے بیٹھ دین پاک. اچھا لکھ دفعہ کھائے موعظہ نہیں علی دی دھیدہ. اچھا میں بسم اللہ کروں. ذرا دیر کرو رک بیر ونجو میرے آئے بیٹھ مہمان بی بی آدھی اگے تھاک پیا شام دیا گلیا ویچ کیتا ہونے آکے آرام بی بی آدھی میڈے لٹے ہوئے سنگ دی آئے بیٹھ بے پڑ دین پاک. قرآن یا رب وسے جان دے دل بھر حسین آباد رہو. انجی حق مظلوم دے غم میں چروان دا جڑے گھرو اسمیت تے تو رائے ہو جو وطنا تے بہکے بے وطنا کو رو آؤں مسائب اچ منت نہیں ہوں دی مومن دے دل اچ قبر حسین. میں بسم اللہ کرا رونا تا اتنا ہے جتنا میری سائن کو منظور ہے. دیکھے میرے پاس ہے او کازی تو لتائی اکبر حسین آباد رہو. میں بسم اللہ کرا سالا اپنے دکھان چنا رہو. میں بسم اللہ کرا ممبر دی قسم چودہ سو سال گزر گئے حسین نو گھوڑے دی زین تو لتھیا کئی صدیاں گزر گئیں علی دی دی کو شام گیا اعتراض کریں دین شیعہ روندے اس واسطے آئے بہن بھرا دا جرم کوئی نائے کرماتم علی دیاں دیاں دا دی کرا. میں بسم اللہ کرا اچارا بھرا دی بہن آئی شان بھرا گلے دی آئی آدھی آئی امیریاں مانے. میں بسم اللہ کرا میں بسم اللہ کرا جدہ حسین بھرا گلے دی آئی آدھی آئی بعد نظرہ تو محفوظ روے ممبر دی قسم جدہ غازی بھرا گلے دی آئی وات لمیاں دعائی نہیں منگ دی اکا دعا منگ دی آئی آدھی آئی میں او دائی جیوان جے تائی تو جیوے آباد رہو. اونڈنے ہو جو میرے روان دا حق دی کرا جدا غازی بھرا گرے دی آئی وات لمیاں دعائی نہیں منگ دی اکا دعا منگ دی آئی آدھی آئی میں او دائی جیوان جے تائی تو جیوے بھلا آوی. میں بسم اللہ کرا میں بسم اللہ کرا ممبر دی قسم بھائی جان علی دی دید مان مک گئے آباد رہو.
میں بسم اللہ کراں جنہاں دی چھوٹی اولاد ہے دکھائے میرے پاسے دعا منگی کرو کوئی دی مریندا پیو نہ دیکھے بینا تا کھڑیاں سے ستار قدم دے دی کھڑی آئی سات قدمات ہاتھ جوڑ کے آدل یہ نمار لحظے دے بعد آپ مر ویسی آباد رہو میں بسم اللہ کرو میں بسم اللہ کرو میں بسم اللہ کرو میں بسم اللہ کرو آدل یہ نمار ایند اکبر ٹر گیا ہے بھلا بھی میں بسم اللہ کرو منبر دی قسم ہے جت کسدا پیا آئی او جھکی جا آئی جت بین کھڑی آئی اچھی جا آئی سیدہ دے زمین زمین جھکی ہوئی ہے علی دیدی خیمے دے در کھڑ کے آدی اچھی ہو میں بھرا دا سجدہ دیکھا آباد رہو میں بسم اللہ کرام زمین اچھی ہوئی ہے سیادہ دے میں دودے حسین زمین دیے مولا میں دری منا یا دری بہن دی منا سیادہ دے اویں کر جوے میری بہن پیا دی آباد رہو میں بسم اللہ کراں میں بسم اللہ کراں منبر دی قسم فوجاں دی بھیڑ چو گزر دی ہوئی مظلوم دی نکی دی زخمی پیو کو ملن آئی کھڑی ہے سیادہ دے سکینہ دی فوجاں دی بھیڑ چو گزر کے کیویں آئی ہے بی بی آدی دیکھن آئی ہے اسلام نماز کیویں پڑھدا ہے آباد رہو میں بسم اللہ کراں میں بسم اللہ کراں تائیں راج کے ماتم کرنا ہے دیکھ میرے پاس ہے منبر دی قسم ہے بھائی جان دھیت پیو دیاں راج کے گلہ نانویاں یا او کمینہ آیا ہے جہن دین دا کعبہ ڈھایا ہے سیادہ دائے او کمینہ تائیں کوڑا ہے میں کو سمجھنا ہے ایک مہربانی کارا دے مولا دسو شبیر نے قاتل دے نال جڑی گل کیتی ہے وین سناواں چا میں بسم اللہ کراں سیدہ دا کر قتل نا سامنے او بھیڑی دے کنڈ کر کے خنجر چلا ہے سیدہ دا اے میری دی آ گئی ہے کول میں دے نہ ہاتھ زلفا وچ یا حسین در ماتم علی دیاں دھیاں دا جی کرا اچھا لکھ دفاع کر میری دھی آ گئی ہے کول میں دے نہ ہاتھ زلفا وچ ماتم کرنی تبان دی چوتھی سطر تے توجہ کرے میں بسم اللہ کرا سیدہ دا کیوں لاش کو قتل او کر جائے گئی پتر دی موت مکا ہے سیدہ دا میں زندہ رہے کے کیا کرنے جتھے نہیں عباس آباد رہو میں بسم اللہ کرا میں بسم اللہ کر تیرا رومن تے دل کنجوسی نہیں کردا اک وین اور پڑھنا چاہنا وطنوں ٹری آئی علی دیدی ہر منزل تے پچھدی رہی ہے حسین ویر پیاس لگی آئی پانی دیوا آباد رہو میں بسم اللہ کر میں بسم اللہ کر عزادار ہیں تے رو کے فرما رہے ہیں دھیاں بوئے تے آ جاون بندے قتل معاف کر دیندے
روندے اس واسطے آئے جتھے بھراواں چھڑاونا آئی اتھا نکی دھی قاتل دیا منتا کرن دی رہی ہے۔ میں بسم اللہ کرا تیری غربت تو دارین قربان کرا، میں بسم اللہ کرا ہر منزل تے پوچھ دی رہی ہے حسین ویر پیاس لگی آئی پانی دیواں، پہلی ضرب چلی ہے شبیر خنجر دی دھار دے تھلیوں گردن پھیریے بہن دے خیمے دے پاس ڈٹھاس جناب بتول دی وصیت آئی زینب دھی خیال رکھے میرے حسین کو پیاس وہ لگ دیے بھین دے خیمے دے پاس ڈٹھاس سیدہ دے زینب آئین پانی دے کس دے بھرا دے مخاطبوں کے علی دی دھی نے ایک درد بھریا وین کیتا ہے بی بی آدی آزمان ہی پترام او مائی کو ساڑی آنکھی آئی بھین بھرا کو رو کے آدی آئی تیڈا ہیٹ خنجر دے آئے پانی منگنا نہیں بھولنا آن دی درماتم علی دیا دیا دا دی کرا اچھا لکھ دفاع کھا میں بسم اللہ کروں تیدا ہیٹ خنجر دے پانی منگنا نہیں بھولنا آن دی علی دی دھی نے بھرا نال گل کیڑی کیتی آئی میں بسم اللہ کروں میں بسم اللہ کروں بی بی آدیا نال تبے دے آگے دی کھڑی آئی دربا نہیں اجڑی ماں کو رو کے آدی آئی جے پیاس بہو مجبور کی تئی ساد مار عباس سیدہ دے او میرا شیر بھرا میں کلا پیا مرینا آباد رہو زندہ و سلامت رہو۔ میری دلی دعا ہے مولا کائنات ہن سوائے غم شبیر دے دنیا دے تمام دکھاں تکلیفاں تو محفوظ رکھے۔ انجو صاف کر کے صلوات بلند آواز نال پڑھو ایک قصہ مکمل دوجا حصہ مکمل کرن واسطے کیونکہ شعبان دا مہینہ ہے اس مہینے چ کئی قرآن نازل ہوئے تو میرا دل ہے جو پہلا قصیدہ میں علمہ والے بادشاہ دی عزت و عظمت دا جناب نے سنا بچا سائیں جی مجلس شبیر چ اسی جڑیاں دعاواں منگدے ہیں یہ جاندیاں عرش اولاد تے، لیکن چار سطرہ دے اندر ملنگ جی میں ایک دعا سناونا چاہنا چوتھی سطر چاہے دعا تسا ویکھنا ہے جو دعا جاندی کتھے نگر نگر تے شجر شجر تے خدا دی رحمت میں لاندی ڈٹھی بولنا ہے بھائی بہت مہربان دی بسم اللہ کرم نگر نگر تے شجر شجر تے خدا دی رحمت میں لاندی ڈٹھی ایا دی لے وچ وفا دے سر وچ خوشی دے نغمے میں گاندی ڈٹھی دعا زمانے تے ہر کسے دی جاندی ہے عرش اولاد پاسے عباس بن کے زمین دے پاسے دعائے زہرا ملان دی ڈٹھی بہت مہربان آباد جی بسم اللہ کرا کئی قرآن نازل ہوئے اے یکم شبان علی حسین دی آمد ترائے شبان شبیر مولا دی آمد چار شبان کردگار وفا دی آمد سات شبان ثانی حسن دی آمد یارہ شبان شبیے پیمبر دی آمد چپ دا روزہ رکھ کے مجلس شبیر اچ نہیں بانا چاہیدا یارہ شبان شبیے پیمبر دی آمد تے پندرہ شبان حسین شاہ دی آمد ہے جن دی آمد صدقے کائنات دے صاف چل دے بہت مہربان ہے جی بسم اللہ کرا جی بسم اللہ کرا کیونکہ اس مہینے چ میں پہلے دسیا جو کئی قرآن نازل ہوئے جدہ شبیر مولا دی آمد ہوئی آئی نبی ٹریان مسجد نبوی چوں دہلیز بتول تے آیا ان نبی ارادہ کیتا جو میں اندر ونجا آواز قدرت آئی نہ میرا حبیب
اتھائی رکوان جی اسمت دی دہلیزے پہلے اجازت مانگ بعد چندر ونجے نبی فرمایا پالنے والا او دھیے میں پیوں ہاں دھیت پیو دا پردہ بولو نہیں ہوندہ آواز قدرت آئیے ٹھیک میرا نبی میں جان دا او دھیے تو پیوں ہیں لیکن میں تے کوئی تھائی کھڑا کر کے پوری کائنات دے وچ اعلان کر کے دسنا چاہنا کہ جس دی دہلیز تے سوا لکھ انبیاء دا سلطان نبی رک کے اجازت مانگ کے اندر ونجے اس نو دیوان توحید اچ بطول آکھ دے واہ بہت مہربان نبی خادم حسین دستک دیتی اندر آواز آئی کون کائنات دے رسول فرمایا میں کائنات دا نبی ہاں سائن پوچھا بابا جان تے باہر کیوں رکے ہو اجازت کیوں منگ دے ہو اس دی وجہ کیا ہے نبی فرمایا بطول بیٹا میں کو تیرے بطول ہومن دی قسم ہے میں آپ نہیں رکیا مالک دا حکم ہے رک پہلے اجازت مانگ بعد چندر ونجے مجلس شبیر اچ بندہ نہیں بندے دا عقیدہ بولدا ہے توجہ کر سو تا ہر ماتمی دا ہاں ٹھر ہوئے سی نبی فرمایا میں اپنی مرضی نال نہیں رکیا مالک دا حکم آیا ہے پہلے اجازت مانگ بعد چندر ونجے سین فرمایا بابا جان اے دساؤ کیا تہاڈی شریعت وچ ہر دھی دی تعظیم پیو تے واجب ہے نبی فرمایا نہیں میری دھی نہ ہر دھی بطول ہے نہ ہر پیو رسول ہے واہ بہت مہربان جی بسم اللہ کرو نہ ہر دھی بطول ہے نہ ہر پیو رسول ہے 70,000 فرشتہ اذان فجر دے وقت بادشاہ دے دروازے تے آیا بلکہ آسمانی مخلوق ساری آ گئی تو اڈا جملہ جی کیونکہ چھڑا 70,000 نہیں آیا اس بادشاہ دی آمد ہے کیونکہ ساڈے تے اعتراض ملنگ جی ہوندا ہے جو شیعہ ماتم کر دین شبیر مولا دی آمد دے صدقے کریم اللہ رحمان تیرہی مولا نے ملائکہ نے حکم دیتا جلدی کرو جنت سجاؤ دوزخ بھجاؤ جبریل آدھے مالک جنت دا سجنا تے سمجھ اچ آ گیا ہے جو حسین ہے جنت دا سردار تے دوزخ بھجان دا حکم کیوں دیتا نے اس دی وجہ کیا ہے کیا جہنمیاں تے ترس آ گیا ہے کریم اللہ فرمایا ترس نہیں شبیر مولا دی آمد دے صدقے 3 دن پورے جہنمیاں دا عذاب روک دیو اعتراض ہوندا ہے ساڈے تے جو شیعہ ماتم کر دین ہن انصاف تیرے تے جیڑا اللہ شبیر مولا دی آمد دے صدقے 3 دن پورے جہنمیاں دا عذاب روک سکدا ہے وہ اللہ اس بندے نو جہنم وچ کیویں ونجن دے سی جن دے سینے تے شبیر مولا دے ماتم دے داغ ہو سن لو جی چلو گلاں لمبیاں نہ ہو جان میرا دل ہے جو میں علمہ والے بادشاہ دی آمد سناواں جناب کتنے بلند ہاتھ ہیں حیدر کے لال کے او پچھلے بندے نہیں بول دے میرے نال ناراض تے نہ ہو تسی بھی بولو یار کتنے بلند ہاتھ ہیں حیدر کے لال کے کہ جیسے رکھا ہو عرش بری کو سنبھال کے ارے ایسی کوئی جہاں میں وفا کی مثال ہے پیاسا کھڑا ہے مشک میں دریا کو ڈال کے تابا ایک اچھی جی سلوات پڑھو تو میں جناب نو قصیدہ سناواں نہیں جی نہیں سلوات دا سر وداؤ بلند آواز نال سلوات پڑھو شیعہ کو شابان دا چن راس آ گیا آباد رہو بہت مہربان ایک ایک لفظ تے توجہ کر سو انشاءاللہ ہر ماتمی دا ہاں ٹھروے سی انجنی ہاتھ بلند کرو ہر بندہ بولے حیداری دو جھنا رہے حیداری تری جھنا رہے حیداری چوتھا نعرہ حیدری پورے 5 کرو ہاتھ بلند کرو مل کے نعرہ حیدری پوری توجہ شیعہ کو شعبان دا چن راس آ گیا شیعہ کو شعبان دا چن راس آ گیا شیعہ
سیاں کو شابان دا چن راسیا گیا سیاں کو شابان دا چن راسیا گیا نمبر دی قسم اے فرد سانی تے توجہ کر سو ہر ماتمی دا ہاتھ ویسی توجہ شرط اے سیاں کو شابان دا چن راسیا گیا سیاں کو شابان دا شابان دا چن راسیا گیا بن کے چن چودہ دا جگ تے عباس آ گیا ہوں بولے جو میں بولن دا حق جی بسم اللہ کر اچھا جی بسم اللہ کر اچھا چلو تھلے رکھ لو جی بسم اللہ جی مل کے نعرہ حیداری لو جی فرد ثانی بھائی دا حکم ہے دوبارہ سناو سارے دا ہے پرو را ہاتھ بلند کرو ہر بندہ بولے حیداری پوری توجہ شیعہ کو شابان دا چن راسیا گیا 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 چن چودہ دا جگ تے عباس آ گیا شاباش بہت مہربان جی بسم اللہ کرا پوری جرت نال یار بن کے چن چودہ دا جگ تے بولو عباس آ گیا سر زمین یسرب مدینۃ المنورہ محلہ بنی ہاشم جناب عمران دی حویلی بھائی آصف سین ام البنین دی جھولی دے وچ بھائی جان علما والے بادشاہ دی آمد ہوئی ہے آلیہ سین نے بھرا نو ہتھاں تے چایا بے شانی تے بو ساڈے کے میری پاک سین نے گل کیڑی کیتی ہے پوری توجہ میرے بابے دی شبیہ میرے دل دا چین پوری توجہ بھائی میرے دل دا چین میرے بابے دی پوری توجہ لگتا حسن ہے چپ روے تا حسین چپ روے تا حسین بولتے لگتا حسن ہے چپ روے تا حسین چپ روے تا حسین میری امڑی دی دعا دی آس آ گیا میری امڑی دی دعا دی آس آ گیا لالاں دی دھرتی اُتے الماس آ گیا آبا بہت مہربان میرا دین میری دنیا میرا رہنما حسین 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 نہ کوئی خدا ہے دوجھا نہ دوسرا حسین آباد بہت مہربان جی بسم اللہ کر بسم اللہ کر نہ کوئی خدا ہے دوجھا نہ دوسرا حسین نہ کوئی خدا
نہ کوئی خدا ہے دوجا نہ دوسرا بولو حسین کون حسین نبیاں دی محنت کو رنگ لاون والا اللہ دی وحدانیت دا اکلوتا عاشق ثقلین دی عظمت دا ٹھیکیدار حسین آباد بہت مہربان جی بسم اللہ کر اس پاک ممبر تے کھڑ کے میں اپنے راہبر اپنے بادشاہ بھائی آصف جی شبیر مولا دی پاک سواری دی عزت و عظمت دسنا چاہنا جو میرے بادشاہ دی پاک سواری کتنی عزت و عظمت دی مالک ہے شیر دے پوری توجہ کیویں ہم ساری کرے سے اس ذات کبریا دی جڑ گئی علی دی بردار دھی میں بسم اللہ کرا آدا بیاں آیا بکیے مادی کباری اتے تیدھی دروں سالان دی جاکے سید آدھا دید بیو دے وس دے شہر دے ویچے وی پوتر دی چھے کڑی یا حسین تر ماتم علی دیا دیا گا جی کرا لکھ دفاق کا سید آدھا دید بیو دے وس دے شہر دے ویچے وی پوتر دی چھے کڑی تیری غربت تو دارائن قربان کرا ماتم کرنی تگلی گل سنے تو مالا جائے تاکو نسانے آیا وہ کولے غربت دے حالاتے سید آدھے میں نان کے شہر چون گیل ویسا کال اکبر دیبا ٹھہر بیٹھے رومن دے میں بسم اللہ کرا میں بسم اللہ کرا سید آدھے میں نان کے شہر چون گیل ویسا کال اکبر دیبا بارات تیری غربت تو دارائن قربان کر میں بسم اللہ کر میں بسم اللہ کر اچھا آیا بکیے مادی کباری اتے تیدھی دروں سالان دی جاکے سید آدھے دید بیو دے وس دے شہر دے ویچے وی پوتر دی چھے کڑی علی دیاں دھیاں اٹھاوی رجب تو سفر چل سید آدھے دید بیو دے وس دے شہر دے ویچے وی پوتر دی چھے کڑی بسم اللہ کرا تو مالا جائے تاکو دسانے آیا وہ کولے غربت دے حالات سید آدھے میں نان کے شہر چون گیل ویسا کال اکبر دیبا میں بسم اللہ کرا میں بسم اللہ کرا میرے حصے دی میل سو گئی اگلا وین میں پڑھنا چاہنا معافی مانگ کے سید آدھے میں نان کے شہر چون گیل ویسا کال اکبر دیبا بارات اکبر دے باب دی شہادت تو وڈا صدمہ علی دیاں دھیاں دا گھر تو بہرا وڑا
میں سجیندا پیا جو اگلا وین میں پڑھ سا کیویں عزادار میں بسم اللہ کرا میں بسم اللہ کرا ماں دی قبر تے آیا بیٹھا آدھ رات دا ٹائم آئی تروں سالاں دی دھی کچا کے سیدہ دے اماں قبر دو بہرا گرے میری تروں سالاں دی دھی روندی بیٹھی ہے آباد رہو میں بسم اللہ کرا میں بسم اللہ کرا سیدہ دے اماں اٹھی دیکھ میری دھی دے سمن دا ٹائم ہے سیدہ دے اماں قبر دو بہرا گدیک میرے اکبر نو ماس لہ پئی ہے آباد رہو میں بسم اللہ کرا میں بسم اللہ کرا تروں سالاں دی دھی کچا کے شبیر ویڑے چائن دھی کو مسند تے سمایا سا ماں نال وعدہ کر کے جڑا واپس ولائی نا شبیر عقل ماری عباس ویر ہاتھ جوڑ کے آدن جی شبیر سیدہ دے میں ماد نال وعدہ کر آیا سیدہ دے ایک کاغذ ای ایک کلام ای میں کو اکبر دے جانجیاں دے نال لکھ دے غازی آدھے مولا اے دساؤ پہلے کہندہ نام لکھا سیدہ دے سب دو پہلے میں غریب دا نام لکھا وات میرے پتران دا نام لکھ وات میرے بھیراوان دا نام لکھ میں بسم اللہ کرا عباس مولا جدہ اے نا لکھ بیٹھے نا غازی نے پوچھے آئے مولا ہن دساؤ ہن کہندہ نام لکھا سیدہ دے لکھ زینب تے کلثوم رکیا تینا نہیں لکھنا سغرادا سیدہ دے لکھ فاطمہ کبرا معصوم سگینا نالے لکھ جانا لیلا نار ماتم علی دیاں دیاں دا دی کرا لکھ فاطمہ کبرا معصوم سگینہ نالے لکھ جانا باندی آخری سطر تے توجہ کرے میں بسم اللہ کرا نالے کھائے آسگر دی آئے مڑی جاوانا لے لکھ جانا فروادا سیدہ دا ایک فضا نام ضرور لکھے بھی